وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اموں تو دیکھ لیا ہے آئینے میں، اموں تو دیکھ لیا ہے آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، اور جی ایسا لگایا اور جینے میں، مرنے کو مسلمان بھول گیا، اور آپس میں لڑنا تو یاد رہا، مگر کفر کو مٹانا بھول گیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ہوں، درود و سلام سید الاولین والآخرین امام الکائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے، میرے دوست بزرگوں اور کھرا اندر بیٹھ کر سننے والی پردہ نشین میری سلامی روحانی ماں اور بہنوں، سورت عنکبوت دے اندروں ایک آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ مالک رب العالمین دے کے دعا ہے، اللہ پاک میں گنہگاروں صحیح مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ مالک رب العالمین میرے سنے سانو سارے نو ان دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اصل بات عمل دے نال باندھی ہے، عمل تے سب کچھ، اگر عمل نہیں ہے گا پھر کچھ بھی نہیں دا۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آج دے درس قرآن دے اندر انشاءاللہ والدین دی خدمت دے فائدے بیان کیتے جان دے۔ اللہ رب العالمین سن سنا کہ میرے اسمیں سانو سارن عمل دی توفیق عطا فرمائے۔ غور کا دے جانا اس مقام علی شان دے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اللہ رب العالمین فرما دینے، کائنات دے لوگوں، دنیا جہان دے اندر زندگی بسر کرنا لیوں، اسے انسانوں ان دے والدین دے متعلق حسن سلوک دا حکم دے چھڑے ہیں، نصیحتاں کر دیتیاں نے، وصیتاں کر دیتیاں نے۔ اللہ اکبر اللہ کہ تو اپنے والدین دے نال حسن سلوک دے نال پیش آونا، عاجزی تے انکساری دے نال پیش آونا۔ اللہ رب العالمین فرما دینے، اے انسان اگر تیرا والدین مشرک کافر تے تو مسلمان تے تاویں تو والدین دے نال حسن سلوک دے نال پیش آونا، اور دنیا دے معاملات دے اندر تو اونا دی خدمت کرنی ہے، اونا دی مدد کرنی ہے۔ عبادت دا مسئلہ آگئے ہیں، عبادت خالص میری کرنی ہے۔ اللہ اکبر اللہ
او تینو شرک دیاں دعوتاں دین دے فلا تطیعہما الی مرجعکم فانبئکم بما کنتم تعملون۔ اللہ رب العالمین فرما دینے پھر شرک دیاں دعوتاں دین دے لیکن شرک والیاں گلاں اونا دیاں نہیں مننیاں۔ عبادت دا مسئلہ آ گیا، عبادت خالص میری کرنی ہے۔ اللہ اکبر اللہ، او تینو شرک دیاں دعوتاں دین دے تینو غصہ آئے گا لیکن تو صبر کر کے آونا ہے، والدین چڑکنا بھی نہیں، برا بھلا بھی نہیں آگنا، او قیامت دا دن ہوئے گا تینو والدین نافرمان لوگاں دی صاف دل رو کھڑا نہیں کرانگے بلکہ فرمان بردار اور تابعین تابعدار تے صالحین دیاں صفا دل رسی کھڑا کرانگے۔ آواز آن دیم والذین آمنوا وعملوا الصالحات لندخلنہم فی الصالحین۔ او لوگ جڑے ایمان لے آون تو بات چنگے کم کر دینے اسی اونا لوگانوں ضرور بضرور اپنے صالحین دیا صفحہ دنوں کھڑا کرنگے۔ اللہ اکبر اللہ۔ اب والدہ دی خدمت دا پہلا فائدہ سن دے جانا، اب مسند احمد نے لکھیا سیدنا انس بن مالک رضی اللہ بیان کر دینے اللہ دے پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من شرہ ان یمد لہ عمرہ ویزاد فی رزقہ فلیبر والدیہ۔ آپ فرما دینے کائنات دے لوگوں جڑے بندے نو ایک گل چنگی لگ دیئے ایک بات خوش کر دیئے کہ جڑا بندہ اس گل نو پسند کر دے اللہ دی عمر دے اندر بھی اضافے کر دے وے، اللہ دے رزق نو ودا دے وے۔ ہر بندہ ہی چاہندا میری لمبی عمر ہوئے، میرے کول پیسہ وادو ہوئے۔ آپ فرما دینے انہاں دو چیزاں نو جڑا پسند کر دے میری عمر بھی لمبی ہوئے، میری عمر دے اندر اضافے ہو جائیں تے میرے رزق نو ودا دیتا جائے، اس بندے نو چاہیے فَلْيَبِرَّ وَالِدَيْهِ اپنے والدین دی خدمت کرے، اپنے والدین دی خدمت کرے، اللہ دی عمر دے اندر اضافے کر دے گا، اللہ دے رزق نو ودا دے گا۔ اللہ اکبر اللہ۔ دوسرا فائدہ سن دے جانا، صحیح بخاری دے اندر لکھے اللہ دے پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کائنات دے لوگوں تین بندے اپنے سفر تے جا رہے سی، تین بندے اپنے سفر تے جا رہے سی، اللہ دیاں کرن ماسیاں آسمان تو بارش پینی شروع ہو جاندی ہے۔ اللہ اکبر اللہ۔ اے بارش دے کولو بچن دے واسطے چار چفیرے نظراں دوران دے نے، آخر کار ایک پہاڑ دی گار نظر آ جاندی ہے۔ اس گار دے اندر اے تینے بندے داخل ہو جاندے نے، اللہ دیاں کرن واسیاں پہاڑ دی چوٹی تو بہت بڑی چٹان تے پتھر ڈگدا ڈگدا اس گار دے بوئے دے گیا کہ بالکل ٹھہر گیا، بالکل رک گیا۔ اے تینے بندے پریشان ہو جاندے نے، مر جاواں گے اور کھڑ جاواں گے، ساڈے گھر والیاں نو اس بات دا علم نہیں ہے گا۔ اللہ اکبر اللہ تے نہیں پریشان ہوگا۔ انہاں دے اندروں ایک بندہ کہندا او یارو پریشان نہ ہو، جڑا اللہ دی رضا دے واسطے عمل کیتا جے اج اونوں یاد کرو اللہ سانیاں پیدا کر دے گا۔ اللہ اکبر۔ تے انہاں دے اندروں ایک ماپیاں دا فرما بردار بندہ ہاتھ چوک لیندا دعا کردا اللہم انہو کان لی والدان شیخان کبیران
اللہ تینوں اس بات دا علم ہے میرا بڑھا ماں پیو سی میرے چھوٹے چھوٹے بچے سی میں انہاں دے واسطے جانور چرایا کردا سا اللہ اکبر اللہ جو آپ نے جانوراں نوں چرا کے گھر دے اندر آ جاندا سا آ دودھ چوندا سا اللہ اکبر اللہ تے سارا تو پہلے اپنی بیوی تے اپنے بچیاں دی خدمت تو پہلے میں دودھ پیش کردا سا تے اپنے والدین دی خدمت چ پیش کردا سا پھر بیوی بچیاں دی خدمت دے اندر پیش کردا اللہ سونیا ایک دن انج ہویا میں چارے دی تلاش دے اندر اپنے جانوراں نوں دور دراز دے علاقے دے اندر لے جانا میرے آنتی کر شاماں پے جاندیاں نے اندھیرے چھا جاندے نے میں اپنے جانوراں نوں گھر دے اندر لے کے آ گیا روٹین دے مطابق اپنے جانوراں دا دودھ کڈیا ویکھیا کہ میرا ماں پیو ستا ہویا اللہ اکبر اللہ میں اپنے والدین جگاونا وٹھاونا برداشت نہ کیتا اے گل مینوں چنگی نہ لگے تے میں اپنے والدین دی خدمت تو پہلے اپنی بیوی تے اپنے بچیاں نوں دودھ دینا وی گوارا نہ کیتا اللہ اکبر اللہ عرشاں والیاں میں انج کیتا آ دودھ دا کٹورا پھڑ کے اپنے والدین دے سرانے کھڑا ہو جانا میرے چھوٹے چھوٹے بچے میرے پیراں دے بلک دے اور روندے روندے سو جاندے نے حتیٰ کہ صبح ہو جاندی ہے میرا والدین اٹھ دے میں سارا تو پہلے اللہ دودھ نوں پیش کرنا اپنے والدین دی خدمت میں پیش کرنا پھر بیوی تے بچیاں دی خدمت میں پیش کرنا عرشاں والیاں اے میں عمل کیتا سی تیری رضا دے واسطے اگر اس عمل نوں تو پسند کیتا ہے تے اس گار دے بوئے دے گو پتھر نوں تھوڑا جا پرے ہٹا دے تاکہ آسمان تو روشنی گار دے اندر آ جاوے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں دنیا جہان دے اندر زندگی بسر کرنا لیوں اب میرے پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے ماپیاں دا فرما بردار بندہ ہاتھ چک دے دعاواں کردا اللہ رب العالمین اس پتھر نوں تھوڑا جا پرے ہٹا دیندے نے آسمان تو روشنی گار دے اندر آ جاندی ہے حتیٰ کہ باقی وی دعاواں کردے گھر نوں جان دے سبب بن جاندے نے حضرات میں دسنا اے چاہنا او ماپیاں دا فرما بردار بندہ جدوں ہاتھ چک لیندا ہے اللہ دے چکے ہوئے ہاتھاں نوں رد نہیں جان دیندا اور ماپیاں دا فرما بردار بندہ جیڑی بھی دعا کردا ہے اللہ قبول فرما لیندا اللہ اکبر اللہ تیسرا فائدہ سوندے جانا مسند احمد دے اندر لکھیا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کرتے ہیں انی اصابت ذنبا عظیما فہل لی توبۃ ایک آن والا آکے ایک بندہ آیا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت سے حاضر ہو کے عرضاں کردا ہے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم میں بڑا وڈا گناہ کر بیٹھا میرے کو بہت بڑا جرم ہو گیا ہے آقا جی علیہ السلام کیا میرے واسطے معافی دیاں گنجائشاں ہیگیاں نے اللہ اکبر اللہ عرضاں کردہ محبوب جی بڑی وڈی غلطی کر بیٹھا بڑا وڈا جرم کر بیٹھا کیا معافی مل سکتی ہے توبہ دیاں گنجائشاں ہیگیاں نے آپ فرماندے نے کیا تیری والدہ زندہ ہے عرضاں کردہ اللہ دے نبی جی او تا فوت ہو گئی ہے آپ فرماندے نے کیا تیری ماں دی پین تیری خالہ زندہ ہے عرضاں کدا اللہ دے نبی جی نعم جی ہاں میری خالہ زندہ ہے آپ فرما دینے فبرہا جا اپنی خالہ دیا خدمتاں کر اللہ تیرے بڑے بڑے گناہاں نوں معاف کر چھڑے گا حضرات غور کر دے جانا اور جڑا بندہ اپنی ماں دیا خدمتاں کردا ہے اپنے والدین دیا خدمتاں کردا ہے اللہ اندے بڑے بڑے گناہاں نوں معاف کر چھڑدا ہے اگر ماں نہیں ہے گی ماں دی پہلو خالہ دیاں خدمتاں کرے گا
اللہ تاویں بڑے بڑے گناہاں نو معاف کر چھڑدا ہے۔ اللہ اکبر اللہ غور کر دے جانا چوتھا فائدہ سن دے جانا جامعہ ترمذی دے اندر لکھے آئے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کر دے اللہ دے پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رضا ربی فی رضا الوالد وسخط ربی فی سخط الوالد۔ آپ فرماندے نے کائنات دے لوگو دنیا جہان دے اندر زندگی بسر کرنا لیو اللہ رب العالمین دی خوشی والدین دی خوشی دے اندر ہے تے اللہ دیا ناراضگیاں بھی والدین دیا ناراضگیاں دے اندر نے۔ فرمایا جس وقت ولاد اپنے ماں پیوں دی خدمت کر دی ہے اور زمین تے ماں پیو خوش ہو جاندا ہے آسمان تے میں رب اونا لوگاں تے راضی ہو جاندا ہے اونا لوگاں تے خوش ہو جاندا ہے۔ ولاد اپنے ماں پیو دیاں اور نافرمانیاں کر دیاں اور پیڑے کماں دی وجہ کر کے ماں پیو ناراض ہو جاندا ہے آسمان تے میں رب اونا لوگاں تے ناراض ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ حضرات اللہ رب العالمین خوش کرنا جے تے اپنے والدین خوش کر لو اور تہاڈا ماں پہ زمین تے راضی ہوئے گا آسمان تے میں رب آپ راضی ہو جاوے گا۔ اللہ اکبر۔ آپ پہما فیضہ سن دے جانا مصدرک حاکم دے اندر لکھیا ہے اور سیل ترغیب دے اندر آندا ہے سیدہ عائشہ رضی اللہ عنہا بیان کر دیا نے میرے سرتاج پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کر دے فرمایا میں جنت دے اندر داخل ہویا میں قرات دی آواز سنیے اللہ اکبر اللہ آپ فرماندے نے میں جبرائیل علیہ السلام دے کولوں پوچھیا جنت دے اندر قرآن دی تلاوت کون کر رہا ہے اللہ اکبر اللہ تے حضرت جبرائیل علیہ السلام عرضاں کر دینے حارث بن نعمان نے جڑے اپنی والدہ دی بڑیاں فرما برداریاں کر دینے فرمایا وَكَانَ عَبْرَ النَّاسَ بِأُمِّهِ اس ساریاں تو ود کے اپنی والدہ دیا خدمتاں کر دینے اور جنی وجہ کر کے اللہ پاک نے انہوں شانہ تے مقام عطا کر چھڑے نے اس زمین تے قرآن پڑھ دے پینے لیکن ان دیاں آوازاں جنت دے اندر آ رہیاں نے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اور ٹائم دے لحاظ اب بعد موثر کیتا جاوے سیل مسلم دے اندر لکھے آئے سیدنا علی رضی بیان کر دے رہے ثلاثۃ قد حرم اللہ علیہم الجنۃ آکن ومنان ومقذب بالقدر فرمایا تین بندے آخ ہو جانے جنہ دی اللہ کوئی عبادت قبول نہیں کردا نہ فرضی عبادت قبول کردا نہ نفلی عبادت قبول کردا فرمایا اور اللہ رب العالمین ویسے بھی انہاں دے جنت نو حرام کر دیتا انہاں دے پہلا بندہ آکن والدین دا نافرمان بندہ اللہ مالک دے کے دعا ہے کہ اللہ پاک سانو سارا نو اپنے والدین دیاں فرما برداریاں کرن دی توفیق عطا فرمائے آمین ثم آمین وما علیہ